واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا۔ اللہ کریم نے فرمایا اے میرے پیارے نبی جی، اے قرآن پاک دے اندر، اے آپ دی قوم دے اندر ابراہیم خلیل دا ذکر کرو۔ او اللہ پاک دا بڑائی سچا تے بڑائی پیارا نبی آپ دے باپ دے سامنے بیٹھا ہے، اے آپ دے ماپیاں نو چڑکنا والے ہو، اے گلاں سی سیرت ابراہیم دیا نوٹ کر کے لے جاؤ۔ اللہ پہ نبی خلیل نے کافر باپ پہ نال بھی بدتمیزیاں نہیں جے کیتیاں۔ اللہ پہ نبی ابراہیم نے باپ کافریں ہے بت بنا دائے ہتھانا پیار کر کے او نام دی پوجا کر دائے۔ اللہ پہ نبی نے بدتمیزی نہیں کیتی، پتہ ہی لگا ماپے جنج دے بھی ہون ماپیاں دی تابعداری ضروری ہے۔ اے ماپے جنج دے بھی ہون ماپیاں نو سمجھانے تے ادب دے دائرے دے اندر رہ کے ماپیاں نال گل کرنی ہے، محبت دے دائرے دے اندر رہ کے اگر ماپے جو بھی کر دے پہنے اگر اولاد نو پسند نہیں دا اولاد دا کام میں جی میں میرے خلیل نے اپنے باپ آدر دے سامنے عرضاں کیتیاں نے۔ اس پیارے تیاسن طریقے دنال سانو مابے ماپیاں دی صلاح کرنی چاہی دیئے۔ کہنے لگے ابا جی اذ قال لأبیہ یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا یغنی عنک شیئا۔ اے میرے پیارے ابا جان، جنہ دی تو پوجا کرنا ہے اے سن نہیں سکدے، اے ویکھ نہیں سکدے، اے تیریاں گلاں دا جواب نہیں دے سکدے۔ ابا جی تینوں نقصان اگر نہیں دیندے اے نہ ہی تینوں نفع دیندے نے، تین دی کیوں پوجا کرنا ہے؟ نالی اللہ دا خلیل پیار نال کہنے لگا، فرمایا یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا۔ ابا جی میں آپ دے کولوں گلہ نہیں کردہ پیا ہے، عمر دے اندر میں پیرے نالوں چھوٹا ماں ہویا، میں تو آڈے خون بچوں پیدا ماں، لیکن جڑیاں شانہ پو آڈے پتر نو اللہ پالا نے دیتیاں نے، نہ تیرے حصے دے اندر آئیاں نے، نہ ساڑی برادری دے کسے حصے دے اندر آئیاں نے۔ ابا جی اللہ پالا نے میں نے ایک بڑا قیمتی علم عطا فرمایا ہے، اس علم دے ذریعے میں تینوں واز کردہ پیا، آجڑا پیرا شیطان بنانا والا اے بتاں نو تراشنا والا سلسلہ ہے، اے بھی غلط ہے، تیری پوجا پاڑ دا طریقہ بھی غلط ہے۔ اللہ اکبر۔ فرمایا یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ اے میرے پیارے ابا جان، اینا مورتیاں دی پوجا کرنا شیطان دی پوجا کرنا ہے، تے جڑا بندہ اینا دی پوجا کردہ ہے شیطان دی پوجا کردہ ہے، پہ شیطان ہوئے جن دیتے اللہ ناراض ہو چکے آئے۔ اے میرے ابا جی شیطان پہ اللہ پالا دا نافرمانے، نالی ہمدردی دا اظہار کر دینے، یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابا جی اے میرے پیارے ابا جی میں ڈرنا وقت اللہ با عذاب تیرا مقدر نہ بن جاوے۔